بسم اللہ الرحمن الرحیم، شروع ہے اللہ دے نام نال جڑا بہو مہربان ہے، ہمیشہ رحمت کرن والا ہے۔ قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد۔ اے رسول، تو آکھ دے جو اے کافرو، میں انہاں دی پوجا نہیں کریندا جنہاں دی پوجا تساں کریندو، اتے نہ تساں اون دی عبادت کریندو جین دی میں عبادت کریندا۔ وَلَا أَنَا عَابِدٌ مَا عَبَدْتُمْ وَلَا أَنْتُمْ عَابِدُونَ مَا أَعْبُدْ لَكُمْ دِينُكُمْ وَلِيَ دِينِ۔ اتے نہ میں انہاں دی پوجا کرن والا ہاں جنہاں دی پوجا تساں کریندے آندو، اتے نہ تساں اوندی عبادت کرن والے ہی وے جیندی میں عبادت کرنا۔ تہاڈے واسطے تہاڈا دین ہے تے میڈے واسطے میڈا دین ہے۔ صدق اللہ۔